تمام ساتھی ضرور شکر اللہم صلی اللہ علیہ وسلم. واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دزی شان صحابہ. واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دزی شان صحابہ. توحید رسالت دے تعارف دے وکیل توحید رسالت دے تعارف دے وکیل اسلام دے سچائی دی اصحاب دلیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اصحاب دلیل محفوظ کے تحسین چ قرآن صحابہ محبوب نبی پاک دزی شان صحابہ. واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دزی شان صحابہ. اصحاب اگر نہ ہوتا اسلام نہ ہونا اصحاب اگر نہ ہوتا اسلام نہ ہونا. گھر گھر وچ اج آگ دا پیغام نہ ہونا گھر گھر وچ اج آگ دا پیغام نہ ہونا پیغام نہ ہونا. سانو بھی بنایا ہے مسلمان صحابہ محبوب نبی پاک دزی شان صحابہ. جنگلات درندے بھی حیا کرتے جنانا افسوس شرم کرتے نہ انسان انانا افسوس شرم کرتے نہ انسان انانا انسان انانا. کیتا ہے فقط کفر دا نقصان صحابہ محبوب نبی پاک دزی شان صحابہ. یہ 2-3 اعلانات سماعت